کہ ایک بار بلا ہے مولا سرکار دے بوہے تے پھر جان نکل جاوے سرکار دے بوہے تے اور اللہ نے فرمایا عمل ضائع ہو جاسن اے کوئی اچھی نہ دم مارے ہم میرے یار دے بوہے تے جدی نسبت ہے پاکانل ہو جاوے پاویں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے پاویں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے بندہ مدینے پہنچ جائے اور مدینے جا کے میرے نبی دے روزے دے سامنے کھڑا ہو جا تے ویکھ ذرا تصور کرے تھوں بہ کے مسجد دی الماری چوں قرآن اٹھایا غلاف کھٹایا وچوں کلام اللہ نظر آیا بیت اللہ وچ جا کے غلاف کعبہ ہٹائے گا تے وچوں بیت اللہ نظر آئے گا اور جے امی عائشہ دا حجرہ کھول کے ویکھیں گا تے وچوں محمد الرسول اللہ نظر آئے گا